कम फिजिकल क्वांटिटी द मेजरमेंट पर यूज की लेंथ गुड नन सेकंड जे कम ले मंग सेबल इंस्ट्रूमेंट है तम सोयो स्क्रू गेज सो तोयो स्क्रू गेज नो मंग डिफाइन को दा स्क्रू गेज वो दा से इंस्ट्रूमेंट दे जे दा मंगला टेक्निक्स जे कम दे द यो नरी वायर द बारीक वायर जे कम दे द अगर टेक्निक्स मालूम है वो जे सुमरा पोरे आफ्टर 3 डेसिमल पॉइंट मतलब जल्दी काउंट जे कम दे मजीद द वर निसन से अगर हम कम दे सही न मंग संग डिफाइन को मंगो द इंस्ट्रूमेंट which is used for the measurement of the diameter of a thin wire and can measure the thickness of wire up to 0.001 centimeter. See that? Now, it means the least count, dumra puri minimum measurement ji kam de da kawle shi screw gauge aw de namak ta so discussion ho ko da cha the screw gauge na mak ta so the vernier discussion ho ko cha 0.01 centimeter da so dumra pore the least count ade na mazid kam pe ma shi kam de sun shi kawle measurement da gan shi kawle de na mazid kam len de shi measure kawle was pa screw gauge advantage da ri ka ta sara yo thickness se kam de agar dana kam shi no bya asta da vernier caliper dumra qabil ne re da asta so ki agar thickness meyer ki no mang ta da bal yo instrument zarurat hi chai ta mang so wi ta mang screw gauge wayu so ta wayu screw gauge ur ta wayu wo di screw gauge che kam de se da construction de che di screw gauge ki mang sara sumra scale li sang che pa vernier calipers ke do scale da rang mang sara pa screw gauge ki se pa de kem do scales di yo che kam da rotated scale de sahi da ये तमंग सर्कुलर स्केल वायु सही था दा स्केल ले पदे बंदा डिवीजन लिखल शिवी उदाहरण से मोमेंट के सर्कुलर चिकम दे मोमेंट दा से मंग रोटेट को ये तमंग जगह सर्कुलर चिकम दे स्केल वायु अब यो ये सर्कुलर स्केल ना बिलो लांड दे चिकम दे यो बल स्केल ले दारे डिवीजन चिकम दे पदे बाने आ लड़िस्टा नो दे स्केल तमंग सो ये तमंग वायु मेन स्केल इस कॉल्ड मेन स्केल एंड दिस कॉल्ड सर्कुलर स्केल नो पदे के दो स्केल ले यो चिकम दे मेन स्केल ले और यो सर्कुलर स्केल ले सही था नमंग सो आयुष इट हैज टू स्केल्स मेन स्केल और सेकंड से दे सर्कुलर स्केल सर्कुलर स्केल और द मेजरमेंट नमक के जिकम दे मंगल पकार दे चे द लीस्ट काउंट चिकम दे मंग सो को आगा कैलकुलेट को चे द लीस्ट काउंट 0.01 सेंटीमीटर दे दा संग रह जी लीस्ट काउंट चिकम दे स्क्रू गेज मंग सता वो सही दा नो लीस्ट काउंट मंग संग डिफाइन को मंग वो द मिनिमम लेंथ मेजर्ड बाय स्क्रू गेज is called its least count among which the least count is 0.01 centimeter de was among the fruko which is 0.01 centimeter de kana de baad okat the baad instrument jikam de the vernier caliper da least count 0.02 ki de shida 0.003 ki de 0.004 ki de अप टू 3 डेसिमल पॉइंट द डेसिमल पॉइंट नंबर जिकम दे 3 डिजिट जिकम दे मंग सको अवे बतकना मंग मोमेंट को नो दाम 3 डिजिट जिकम दे डेसिमल पॉइंट 3 डिजिट दी दाम दी औ दाम दी औ दाम दी उस मंग संगड़ी पॉइंट को लीस्ट काउंट ऑफ स्क्रू गेज नो लीस्ट काउंट ऑफ स्क्रू गेज दा मंग डिफाइन को दा सब बराबरी दा बराबरी पिच पिच ऑफ screw gauge
divided by total number of divisions on circular scale. Pitch of screw gauge divided by total number of divisions on circular scale. For circular scale, value division chikam de likhel shivi. What is mean pitch of screw gauge? Pitch sata hoy. Pitch mang define kau dasi. Pitch. Da screw gauge de. These screw gauge chikam de za yo rotation work kam dasi complete. One rotation work kam. No, the one rotation da hoy. Da circular scale ne da pa main scale baane sakai distant ka aur kai. کدار سی مومنٹ کوم گورا مومنٹ دل ور کوم دا سی مومنٹ ور کوم دا برور نز دیکھیگی او دا بس پاس لک اور کیدا سی 5 او دا چ مزید کم نے کلوز کیگی اٹ مین چکر دل روٹیشن ور کوم دا روٹیشن دا ودا مومنٹ کی مخ کیسی کدا دا سی کلاو ما ام چ کم دا سی کی اس پاس لک اور کی نو پچ منگ دی تو چ کدا زیو روٹیشن ور کم دی سرکولر سکیل یو روٹیشن ور کم او زیو روٹیشن دا وے کم دے دا سمرا ڈویژن مخ کی لاڈ شی دغه تمنگ سو پچ اپ سکرو گیج ور تو وایو منگوائے سنگ ڈیفائن کو منگوائے ٹوٹل نمبر آف روٹیشن چیدر از ٹوٹل نمبر آف روٹیشن سمرا ورکم او داغی دا وائی دس سمرا پاسلا پا مین سکیل بانے کور پر دمونگ سوائی پیچ ورطا وائی او یا ساتھائی پا دبانے جی کم دے یو ڈیویجن نرے پا مین سکیل بانے یو ڈیویجن نرے سبرا بری ملی میٹر برا بری ون ملی میٹر برا بری سبرا بری ون ملی میٹر برا بری نو منگ پیچ سنگ ڈیفائن کو منگوائے دے ڈسٹنس یا دے لینئر distance covered by a circular scale on main scale when one complete rotation is given to circular scale. Right? Pitch sata vayu da linear distance da aw da chikam de cha cover kade da da circular scale e cover kai kale cover kai chikara de circular scale la the one complete rotation workam aw de yo complete rotation da vayi da circular scale ba main scale ba ne kam pasila cover ki da ga pasile tamang so e tamanga pitch vayu sort of pitch او دا پچ منګ دا سم ڈیپائن کول شو که تاسو له ون روټیشن نه ورکوي نو پچ منګ دا سم ڈیپائن کو پچ ټوټل تاسو له دوا یا درې روټیشن مور کول شي ټوټل ډیسټنس کور بای سرکولر سکیل ان مین سکیل when total distance covered by a circular scale or main scale due to total rotation divided by total rotation of circular scale wo pitch chikam de mang dar par calculate ko che pitch bas sumrai sahi da no کدل ز یو روٹیشن ور کوم یو روٹیشن او ایگزیکٹ یو ون روٹیشن مین سے دے دا ماستر ج کم دے لیٹس سپوز دس از مائی مین سکیل دا ون ڈویژن دا 2 3 4 5 6 7 8 9 10 صحیح دا او بدی پوائنٹ مان ج کم دا ما کلوز کو او لیٹس سپوز دس ون چ کم دے دا ماستر سرکولر سکیل اسرے سرکولر سکیل لے او دا سرکولر سکیل چې کوم دی په دی پوینت باندې چې کوم لایکیږي خو په سرکولر سکیل باندې ځان له ډیویژن دی په دبانې ځان له ډیویژن دی او په مین سکیل په دبانې سیدا مین سکیل له په دبانې ځان له ډیویژن دا مین سکیل له او دا کوم یو سکیل له دا سرکولر سکیل له په دبانې ځان له ډیویژن دی او دې کیس کې ما سره چې کوم ورنیر کلی پرز ما سکرو گیج راغستې دی سکرو گیج باندې چې کوم دی سری 50 ډیویژن دی سیدا په نظر باندې راځي زیرو نہ سٹارٹ واخ دا زیرو 5 10 15 20 25 30 35 40 45 او زیرو نو 50 ڈویژن دی بچا باندې پر سرکولر سکیل باندې او دې سرکولر سکیل ز یو کمپلیٹ روٹیشن ورکم
دا ون کمپلیٹ روٹیشن دا واجب دا سرکولر سکیل چې کوم دی په دې مین سکیل باندې داسې فارورډ ډایریکشن کې راشي لیټ سپوز یو ډیویژن مخ کې رالی دوه رالی یا درې رالی څومره ډیویژن چې کوم دی دا مخ کې لاړې د څه د وجې چې دلته ما یو کمپلیټ روټیشن ورکړو دغه فاصلې ته موږ څه وایو د موږ پچ وایو څه ورته وایو پچ ورته وایو په دې کیس کې که زه واخلم لیټ سپوز دیس از مای پوینټ دا اگزیکټلی چې کوم دی په سیون ډیویژن باندې زیرو موجود دی صحیح ده اوس څه کوم دا کمپلیټ روټیشن میندار چې دا زیرو داسې روټیټ کړم واپس په دې پوینټ له زیرو راولم نو ما ته پته ولې چې څومره ډیویژن د کور کړم مخکې داسې مومنټ ورکې ورکې واپس چې کوم دی دا راولې زیرو خپل ځای ته دا زیرو خپل ځای ته رالې اگزیکټ چې کوم دی اوس چی ډیویژن دی په چا باندې په مین سکیل باندې چی ډیویژن دی او مخکې څه ښکارې د مخکې څه ډیویژن ښکارېدل اوس ما یو روټیشن ورکړو نو د یو روټیشن د وایي چې کوم دی څومره فاصله د کور کړله یو ملي میټر فاصله یې کور کړله نو په دې کیس کې چې کوم دی ما سره پچ سره رالی ون ملي میټر رالې څه رالې ون ملي میټر رالې اوس په دې کویشن کې چې کوم دی تاسو وکړئ په دې کویشن کې تاسو پچ اپ سټیو ګیر چې کوم دی پټ کړئ نو دلته پچ څومره رالې ون ملي میټر رالې څومره رالې ون ملي میټر رالې ډیوایډډ بای ٹوٹل نمبر آف ڈویژن آن سرکولر سکیل پر سرکولر سکیل بنے سمر ڈویژن دی پچاس دی صحیح دی پچاس تھی دا بس راشی دا بس زیرو پوائنٹ زیرو ٹو ملی میٹر رش زیرو پوائنٹ زیرو ٹو ملی میٹر برش اور زکا چھ ون اوور ففٹی دی صحیح دا اور ون چھ ففٹی ڈیوائڈ کرنے زیرو پوائنٹ زیرو ٹو ملی میٹر برش او زیرو پوائنٹ زیرو ٹو ملی میٹر جی کم دے دا منگ سا کنورٹ کو سینٹی میٹر تک کنورٹ کو ستا سینٹی میٹر زکا چھ ما پیچ دل تلی کلے دے سینٹی میٹر یا دا کی دیش یا دا کی دیش یا دا یا دا کی دیش صحیح دا نو تاو سپا ترا چھے یو سینٹی میٹر کے سمرا ملی میٹر ہی ٹین ملی میٹر ہی سمرا بکی ٹین ملی میٹر نو یو چھے کم دے ملی میٹر بچ برابر شی دام پا ٹین ڈیوائیڈ کئی او دام پا ٹین ڈیوائیڈ کئی کل ازا دا پا ٹین ڈیوائیڈ کم دے سائٹ تبا یو ملی میٹر را شی او دے سائٹ تبا 0.1 سینٹی میٹر راشی سبرا شی 0.1 سینٹی میٹر دا منگ دا سلی کلی شو چی 0.02 او دا اولی کم 1 ملی میٹر دا مٹی پلائی که واپس وی دا برا راشی تا غا بیلو 0.02 او دا 1 ملی میٹر پزے 0.1 سینٹی میٹر اولی گا ہوئی نو یو ڈیسیمل دا رہی یو ڈیسیمل پوائنٹ دا دے مزید با یو ڈیسیمل پوائنٹ پزے کسی شی انکریش دا ما سر 0.0 سینٹی میٹر راشی صحیح دا صبر راشی 0.02 برش ہو سا مزید ضروری نہیں دلتا سو ون روٹیشن ورکی کدیل سو کچھ زب پینزر روٹیشن ورکو ما صحیح دا نو فائی پروٹیشن ورکی تو فائی پروٹیشن ورکما نو بیا با زو گورا مچی دے سمر پاسی لکھ کور کرلا نو ٹوٹل روٹیشن ما پا ٹوٹل ڈسٹن کور پا ٹوٹل روٹیشن ما نی ڈیوائیڈ کو ما صحیح دا که ون روټیشن نه ورکوم دی وخت ما ون روټیشن ورکو که زه ون روټیشن نه سیوا روټیشن ورکوم نو زه به څه وکړم بیا له ما فایف روټیشن ورکړل او د فایف روټیشن د وایي د فایف ډیویژن مخکې کور کړل نو زه به څه وکړم ټوټل ډیویژن ډیوایډ بای ټوټل روټیشن نو فایف په فایف روټیشن باندې ډیوایډ کوم سټیل به ون ملی میټر راځي صحیح ده نو که تاسو دلته ون روټیشن ورکوئ او که دلته ټو روټیشن ورکوئ که تھری روټیشن ورکوئ نو ون روټیشن که زه ورکم نو ون ډیویژن کور کوي ون ډیویژن چې کله ډسټنس کور کوي ډیوایډ بای ون روټیشن ون ته راځي که زه لږ دوه روټیشن ورکم او لیټ سپوز ټو ډیویژن کور کی نو ټو ډیویژن ډیوایډ بای ټو روټیشن نو ټو ټو سره کینسل اوټ شي ون به بیا راځي که زه لږ پانچ روټیشن ورکم نو د پانچ روټیشن د وایي لیټ سپوز د فایف ډیویژن کور کړل نو ټوټل ډیویژن کور څومره دي ا فایف دي اور ڈیوائڈ بائی ٹوٹل نمبر آف روٹیشن اگم فائیو دی نو فائیو ڈیوائڈ بائی فائیو ون بہ بیا رہی نو سر ون ملی میٹر بھرا جی بدے کہ اس کے منگ سر زیرو پوائنٹ زیرو ٹو چی کم ایسے درد لیسٹ کاؤنٹ اٹ مین دومرا پورے منیمم پیمائش دا کولے شی او منگ سر چی کم ور نیر کیری پرس دے اگا زیرو پوائنٹ زیرو ون نو اٹ مین چی داوتا سلا بہتر ریزلٹ در کئی کور نیر اٹ مین چی چا لیسٹ کاؤنٹ ٹولنا سمالیسٹی چا لیسٹ کاؤنٹ کو ٹول اسمالسٹ دے کم انسٹرومنٹ لیسٹ کاؤنٹ ٹول اسمالسٹ دی اگا انسٹرومنٹ منگلا مور ایکوریٹ چ کم دے اگا سکے میئرمنٹ منگلا اگا کئی صحیح دا اس رازو دے کی دا زیرو ایرر بارے کی انفارمیشن چ واٹ از مین بائی زیرو ایرر نو